مسلم شریف اندر روایت آندی ہے میرے آقا فرماتے ہیں جو ادھی رات دا وقت بھی ٹل جاندا ہے آخری رات دا وقت آ جاندا ہے میرا پروردگار اپنا عرش چھڈ کر کے پہلے آسمان تے آ کر کے بیٹھ جاندا ہے اللہ فرماتے ہیں آؤ میرا بندہ میں تینوں روزی عطا کراں یہ تے رب دی وفا ہے کہ میرا رب اپنا عرش چھڈ کے آ گیا یہ تیری جفا ہے کہ تو اپنا بستر بھی چھڈنا پسند نہیں کردا اے میرے رب دی محبت ہے کہ میرا رب تینوں آواز لا لا کر کے بلاندا پیا ہے پر تیری بے وفائی ہے کہ تو ادا نہ سن کر کے بھی رب دے در تے نہیں آندا اے میرے پروردگار دی محبت ہے میرا پروردگار تینوں جوانی عطا پیا کردا ہے اے میرے پروردگار دی محبت ہے تو گناہ کردا جا غلطیاں کردا جاؤ تیری زبان چوئی تیرے گناہ کا اظہار ہو جاندے اللہ فرماتے نے بندے گناہ کر کے میرے در تے آ کر کے معافیاں منگ لے جے پوری زندگی میں تینوں گناہ دا تانا بھی مار جاواں تے مینوں رب نہ آکھی میں تے تیرے گناہ دا کدی تینوں تانا بھی نہیں ماریا میں تے تیرے ابا تے پردہ پاندا پیا ماں باپ ہی ہوندا سب تو زیادہ پیار کرن والا اخبارات پردے کیوں نہیں اخبارات لکھیا ہوندا ہے میرا بیٹا مینوں چھڈ گیا ہے میرا بیٹا بڑا نافرمان ہو گیا ہے میرا بیٹا شراب پین لگ پیا ہے میرا بیٹا زانی بن گیا ہے لہذا میں آنکھ نامہ لکھ دیتا ہے آج تو بعد میرا بیٹا میرے نسب چو باہر ہے آج تو بعد میرا بیٹا میرے خاندان چو باہر ہے آج تو بعد میرا بیٹے نال میرا کوئی تعلق نہیں میری جائیداد نال میرا کوئی تعلق نہیں ساری زندگی گناہ کر کے رب دے در تے آ جاؤ میرا پروردگار پھر بھی تینوں بلائے گا تے اپنا بندہ کہہ کے بلائے گا اللہ پھر بھی کہے گا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ رب پھر بھی تینوں اپنا بندہ کہہ کے بلاوے تیرا باپ تینوں بیٹا نہ کہے اگر تو گناہ کر لگ جاوے اگر تو اپنے باپ دی پگڑی اچھاڑے تے تیرا باپ پاک نامہ لکھ کر کے تینوں جائیداد تو الگ کر چھڑ دے اللہ فرماتے نے جدوں دا پیدا ہوئے بلکہ جدوں دا پیدا نہیں ہویا جدوں دی تیری ماں دے پیٹ اندر تیری بنیاد رکھی گئی ہے اوہ تو میں تینوں کھلاندا پیا میں تینوں پلاندا پیا میں تیرے رزق دا انتظام کردا پیا تے جدوں دا تو جوانی چڑھی ہے اوہ دا تو میرا دل دکھاندا پیا لیکن آج بھی میرے در تے آ جا میں آج بھی تینوں اپنا بندہ تے اپنا پیارا کہہ کے بلاواں گا